اپنی جان تے ظلم کر باؤ وہ میرے یار تے دروازے تے آو جو پوری توجہ شنونا چاہتا جند دار تے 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 آیا سوالی نہیں اج تے بھلے آ کھالے لج پالے لج پالے لج پالے لج پالے حدیث قدسی تسا پہلے سماعت فرمائی بیٹھے ہو سونے رب نے فرمایا محبوبہ جے تینو نہ بناوا اے جہان نہ بناوا پوری توجہ جملہ دیوا اوندا جامے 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 ادنا سگے جد صدقے بسیا جگے لج پالے لج پالے لج پالے لج پالے اور میرا مولا اے شیر میرے سامنے ایویں اکھاں دے آگے فل بدی اگر تھوڑی اجازت ہوئے تے پڑھ چھوڑ میرا مولا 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 کرم کماچا ایک بار مدینہ دکھا چا لج پالے لج پالے لج پالے لج پالے ملتا جلتا ایک بھی لفظی میرے وہ آگے کوئی فل بدی انہوں پتہ کونی اگر تھوڑی اجازت ہوئے تو پڑھ چھوڑا ون